Bismillahirrahmanirrahim Wa iza quri'a al-Qur'anu fastami'u lahu wa ansitu la'allakum turhamun अल्लाह ताला दी जिस कदर भी सिफ्त सुना तस्बीह और तहरीर के बरियाई वड़ियाई पाकीज की और किबरियाई बयान की जाए उस कदर ही अल्लाह की जात हकदार है। दरूद और सलाम दे लायक नबी मुकर्रम शफी मुआज़म जहाना दी रहमत फदा का अबी व उम्मी व रूही वजासा दी जनाब मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम दी जात अकदस है। दोस्तों और बुजुर्गो नौजवान साथियों मुख्तसर वक्त दे वास्ते तुसा दोस्तों के सामने कुराने के हकीम दे विचों जिहड़ा मुकाम तलावत किया गया है कुराने करीम की सूरह आराफ का आखिरी रकू है उदे विचों एक आयत मुबारका वाइज़ा कुरिया अल कुरान हो जिस वेले कुराने करीम पढ़िया जाए तो फरमाया फस्तमिउ लहू कान ला के सुनिया जे पूरी तवज्जो दे नाल हमा तनदोश होके बाखबर होके फरमाया कि फस्तमिउ लहू कान ला के गौर ना सुनिया जे वन से तू के जबान तो चुप रहा जे लअल्लकुम तुरहमून ताके अल्लाह फरमाते ने मेरे ऊपर तुहाडे ऊपर मेरी तरफों रहमत नजूल होवे। इस आयत मुबारक दा पस मंजर की है इदा शाने नजूल की है अल्लाह करीम ने यह क्यों फरमाया कि मेरी किताब कुराने करीम नू कान ला के सुनिया जे ते जबान तो चुप रहो तुहाते मेरी रहमत का नजूल होवे। हुण इहदा जवाब भी कुराने करीम अंदर मौजूद है। कुराने करीम का यह इजाज है कुराने करीम का यह शरफ हासिल है कुराने करीम नो कि एक बात अल्लाह करीम बयान करते ने तो उहदा जवाब जिहड़ा है वह भी कुराने करीम के विचों ही अल्लाह अता फरमाते ने। या अल्लाह असि पुछने आए क्यों आके आई कि मेरी किताब कुराने करीम नू कान ला के सुनो ते चुप कर जाओ जबान तो तुहाते मेरी रहमत का नजूल होवे। हालात की सन वाकियात की सन जबरीले अमीन ए ऐते मुबारका क्यों लेके आया सर जमीन मक्का मुआजमा के अंदर यह सूरह आराफ मक्की है अल्लाह ने मक्का मुआजमा च नाजल की है ते कुराने करीम बयान करता है कि इस वास्ते अल्लाह ने नाजल फरमाई कि जिस वेले अल्लाह के प्यारे पैगंबर मक्का मुआजमा की सरजमीन दे विच अल्लाह की तौहीद अल्लाह की वहदानियत अल्लाह की किबरियाई और अपनी रसालत बयान करते सन ना उस वेले मक्के दे जिहड़े बड़े बड़े चौधरी सन सरदार सन कुरैशे मक्का जो अल्लाह के प्यारे पैगंबर की सर तोड़ मुखालफत करते सन और जिन्हों का वतीरा यह सी प्रोग्राम यह सी कि अगर मुहम्मद की जबान के विचों रब का कुरान इस तरह बयान हुंदा रहा ना जिवें बयान हुण डिया है और दिन ब दिन जेड़ा नौजवान साडे जेड़े ने वो इस्लाम कबूल कर रहे ने तो कम खराब हो जाना है।
ایویں تے سارا مکہ ہی مسلمان ہو جائے گا، تے ساڈی جڑیاں اولاداں نے او آواؤ اداد دا دین جڑا چھڑ بین گیا، ایک فکر لاحق ہو گئی، پریشانی پی گئی، گھر گھر سیاپا پی گیا کہ اگر محمد دی آواز نو نہ روکیا گیا صلی اللہ علیہ وآلہ وسلم، جس ویلے میری گناہگار دی زبان چو پیارے پیغمبر دا نام نامی اس میں گرامی جناب محمد سنو نا، تے بڑے جذبے دے نال پیار نہ کہنا ہے جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، آقا دی ذات تے ایک واری درود پڑھیا جائے نا محبت تے پیار نال، اللہ دے پیارے پیغمبر فرماؤندے نے من صلی علیہ واحدتن صلی اللہ علیہ عشرن، اللہ آسمان کو دس رحمتاں نازل کردا ہے، اور ایتھے ہی بس نہیں اللہ دس درجے بلند کر دیندا ہے، اللہ دس گناواں نو مٹا کے دس نیکیاں اندر تبدیل کر دیندا ہے، تے چوتھی نیکی جیڑی ہے سنن ابن ماجہ دے اندر حدیث موجود ہے، فرمانے پیغمبر کہ اللہ اتنا راضی ہوندا ہے اتنا خوش ہوندا ہے سونے نبی دی ذات تے درود پڑھن والے اوپر، اتنا اجر عطا کردا ہے جویں حضرت اسماعیل پیغمبر دی اولاد وچوں دس غلام خرید کے تے بندہ آزاد کر دے وے، اللہ اکبر، تے اللہ دے پیغمبر دی ذات تے درود پڑھن دی توفیق اوہ نہیں ہونی ہے جنوں اللہ دے رسول نال پیار ہے، آقا نا محبت ہے، جی آقا دے نال محبت نہیں آقا دے نال پیار نہیں تے نمازاں پڑھیاں کس کام، صدقہ کیتا کس کام، خیرات کیتی کس کام، ساری رات ایک لت تے کھڑا ہو کے نفل پڑھدا رہے اور لا الہ الا اللہ دیاں جلیاں پاؤندا رہے، رب کائنات دی قسمے اللہ نے تیری یہ عبادت قبول نہیں ہو کر دی، جی اللہ دے پیغمبر نال محبت نہیں ہو اللہ دے پیغمبر نال پیار نہیں ہو، میں تے کیا کرنا ہے کہ محمد سے جس کو صلی اللہ علیہ وآلہ وسلم، محمد سے جس کو محبت نہیں ہے قبول اس کی کوئی عبادت نہیں ہے، نہیں نور ایمان سے وہ دل منور کہ جس کو نبی سے عقیدت نہیں ہے، تصور ادھورا ہے وحدانیت کا کہ جس کو نبی سے عقیدت نہیں ہے، تصور ادھورا ہے وحدانیت کا اگر احترام رسالت نہیں ہے، اللہ دے پیغمبر دا احترام کر اللہ دے پیغمبر دی عزت کر اور پیارے پیغمبر نال محبت کر، سرزمین مکہ معظمہ دے اندر جس وڑے اللہ دے پیغمبر نے گل کہی نا یا ایھا الناس، اے لوگو او مکے والیو انی رسول اللہ الیکم جمیعا، میں تواڈے ساریاں دے وال اللہ دا رسول بنا کے بھیجیا گیا وا، ہن اپنے بھی تے بیگانے بھی سجن ہی دشمن بن گئے، اللہ دے پیغمبر دی جان دے پیاسے بن گئے، تے کہن والا کہندا اے میں صدقے نبوت دا اعلان کر کے صدقے نبوت دا اعلان کر کے محمد نے پونڈا دی ککر ہلائی، ایرانی تورانی مکی ہاشمی ہندی چینی ملائی، بڑے سارے دشمن لہو دے تہائے، پڑو مارو مارو دہائی دہائی، یہ ساڈے بزرگاں دا، مکے والے کہن لگے اللہ دے پیارے محبوب نو
اے ساڈے بزرگاں دا او بے ادب جمیا اے لئی پھردا اکو خدا دی خدائی. بھلا یارو خلقت ہے, بھلا یارو خلقت ہے, لکھاں کروڑاں کوئی خدا کوئی وہ گل کم دیئے اسی اینیا بزرگاں کولوں پت منگنے آ نتیجہ نکلدا کڑی جم دیئے. یہ سارے بزرگ مل کے لات منات اسدا تے ہبل اے کنے بابا جان نے کنے بزرگ نے اے سارے رل کے سانو ایک پتر نہیں دے سکدے ہیں. اللہ ہی ساری کائنات دا نظام جڑا ہے اور رب کیویں چلا سکدا ہے. اللہ دے پیارے پیغمبر دی دعوت تے بجائے غور کر دے توجہ کر دے الٹا تعجب کیتا حیران ہو گئے کہن لگے کہ اسی اس محمد دی زبان چوں قرآن سننا سانو وارا نہیں کرندا. ہن سارے کٹھے ہو کے بہ گئے مکہ معظمہ دے اندر دار الندوہ دے اندر بہ کے صلاح کردے نے دار الندوہ دے اندر. تے فیصلہ باد چ کہ دار الندوہ ہے جی ہے اللہ اکبر جو پٹھا کام ہوندا اوتھے ہوندا ہے. اور سارے رل کے بہ کے اوتھے صلاح کردے نے کہنے لگے جی اسی طرح ہی محمد دی زبان چ قرآن بیان ہوندا رہیا نا تے پھر سارا مکہ ہی مسلمان ہو جائے گا, سارا مکہ ہی مسلمان ہو جائے گا. تے کیوں نہ ہوئے اسی ایک ایسا ریزولیشن پاس کریے, ایک ایسا آرڈیننس پاس کریے. وہ آرڈیننس کی پاس کیتا ابو جال اینڈ کمپنی نے, کہنے لگے ہن ذرا غور کریا جی وائزا قرئل قرآن فَاسْتَمِعُوا لَهُ وَأَنصِتُوا لَعَلَّكُمْ تُرْحَمُونَ. اللہ نے کیوں آکھیا ہے میرے محمد دی زبان چوں اور رب دا قرآن جڑا ہے او توجہ نہ سنیا جے تے زبان تو چپ رہیا جے تاکہ اللہ دی رحمت دا نزول ہوئے. ایڈا مکے والے نے بہ کے مشورہ کیتا ہے نا, صلاح کیتی ہے, ریزولیشن پاس کیتا ہے, انہوں قرآن نے بیان کیتا ہے. چوبیسواں پارہ اور سورہ حامیم سجدہ اے کراندر جا کے تے رب دا کلام کھولنا ہے تسی ویکھنا ہے کہ جڑے لوگ قرآن کریم دی اے ایت پڑھ کے تے سادہ قسم دے لوگاں نو امام دے پیچھے سورۃ الفاتحہ پڑھن تو روکدے نے منع کردے نے پوچھیا جائے سوال کیتا جائے اور کمڑیو سدائیو او سرزمین مکہ معظمہ دے اندر نہ اذان ہوئی ہے نہ جماعت ہوئی ہے کہ اس ایت دا تعلق کی ہے کہ سورہ فاتحہ پڑھن کو روکیا جائے مقتدیاں نو جڑے امام دے پیچھے صف بن کے کھڑے نے. مولانا غلام اللہ صاحب میں کم علم جا بندہ ہے ذرا میری بات تے غور کریا جی کہ سرزمین مکہ معظمہ دے اندر 13 سال اللہ دے پیغمبر رہے نے, 13 سال نہ اذان ہوئی ہے نہ جماعت ہوئی ہے. اذان سن 2 ہجری دے اندر مدینے جا کے شروع ہوئی ہے تے جماعت بھی ادو شروع ہوئی ہے جدو اللہ دے پیغمبر نے فرمایا بلال اے مسجد نبی دے نال ایک ڈبل منزل مکان ہے چوارہ ادھے اوپر چڑھ کے دے اذان آخ, ادھے اوپر چڑھ کے اذان آخ. پھر سے آبا اذان سن کے کٹھے ہوندے سن تے پھر جماعت شروع ہوئی ہے. مکے دی اذان ہی نہیں ہوئی, مکے دی جماعت کیویں ہو گئی؟ سوچو ذرا غور تے کرو, جاؤ صحیح مسلم اٹھاؤ, جاؤ حدیث دا ذخیرہ اٹھا کے ویکھو بھئی ماں دا لال ثابت کرے کہ مکے اندر جماعت ہوئی ہوئے. اور بلال نے اذان آکھی ہوئے مکے اندر 13 سالہ دے اندر, یا عبداللہ بن مکتوم نے اذان آکھی ہوئے, ابو محضورہ نے اذان آکھی ہوئے, یا اللہ دے پیغمبر نے بیت اللہ اندر جماعت ہی کرائی ہوئے. ادھا تصور بھی نہیں سن 2 ہجری اندر جا کے جماعت شروع ہوئی ہے کہ اذان شروع ہوئی ہے. ہن مکے والے بہ کے ڈکی صلاح کردے نے کی پروگرام بناتے نے. 24واں پارا تے سورہ حامیم سجدہ جے
اللہ فرماندے نے مکے دے کافراں نے بہ کے صلاح کیتی، بہ کے پروگرام بنایا، وقال الذین کفروا لا تسمعوا لہذا القرآن والغوا فیہ لعلکم تغلبون. وقال الذین کفروا، کہا ان لوگوں نے جنہوں نے کفر کیا تھا، جو کافر تھے، لا تسمعوا، نہ سنیا جے، نہ سنیا جے لہذا القرآن، اس قرآن کریم نو، ولغو فیہ، رولا پا دیو، شور مچا دیو، کدے واسطے، لعلکم تغلبون، تاکہ تہاڈی آواز غالب آ جائے، کہ محمد اور محمد دے ساتھیاں دے قرآن پڑھن دی آواز دب جائے، لوگاں دے کان وچ پوے ہی نہ. یہ پروگرام بنایا، تے پروگرام ہی ویکھو مکے اندر بہ کے بنایا جا رہا ہے، تے مکے اندر ہی یہ قرآن دی آواز دبان دا پروگرام بنایا گیا، تے مکے دی سرزمین دی اندر ہی ہجرت تو پہلو اللہ نے سورہ آراف نازل فرمائی. سورہ آراف بھی مکی ہے، تے سورہ حامیم سجدہ بھی مکی ہے. او لوگ جڑے آندے نے سورہ فاتحہ امام دے پیچھے نہیں پڑھنی چاہی دی، انہاں نوں ذرا غور کرنا چاہی دا ہے، سوچنا چاہی دا ہے کہ وائزہ قرآن قرآن دا تعلق کی ہے. علامہ عبد الماجد دریابادی حنفی رحمت اللہ علیہ اپنی تفسیر مائدی دے حاشیے اوپر ایسے ایت حاشیہ پڑھ کے ویکھو، او فرماندے نے دراصل انصاف کی بات یہ ہے کہ یہ ایت مبارکہ جو ہے اللہ کریم نے تبلیغ کے بارے نازل فرمائی تھی، کہ اللہ دے پیغمبر تبلیغ کردے سن، رب دے قرآن دی، اللہ دی توحید، اپنی رسالت بیان کردے سن، تے سونے نبی دی آواز نو دبان واسطے مکے دے کافر جڑے سن نا، او رولا پاندے سن، شور مچاندے سن، تے رب نے نازل فرمایا اس قرآن دے اندر، وَإِذَا قُرِئَ الْقُرْآنُ فَاسْتَمِعُوا لَهُ وَانْصِتُوا لَعَلَّكُمْ تُرْحَمُونَ. ہن اے رب دا قرآن، اے ایت مبارکہ، اے دا شان نزول، اے دا پس منظر تساں دوستاں دے سامنے میں عرض کر دیتا ہے، تے فرمانے پیغمبر کی ہے. صحیح بخاری اٹھا کے ویکھو، کتاب الصلات کے اندر اللہ دے پیارے پیغمبر دا فرمان، حضرت عبادہ بن صامت رضی اللہ تعالی عنہ، سارے کہہ دیو رضی اللہ تعالی انہو، کسی صحابی دا نہ آوے تے کہنا رضی اللہ تعالی انہو، کسی بزرگ دا نہ آوے تے کہنا رحمت اللہ علیہ. اسی بزرگاں نو مننے ہاں، بزرگاں دے گستاخ نہیں ہاں، بزرگاں دے بے ادب نہیں ہاں. جس مقام پہ بھی اللہ دا ولی کو آرام کر رہے ہیں، اللہ دا کو نیک بندہ اپنی قبر اندر ستا ہویا ہے اور استراحت کر رہے ہیں، ساڈی دعا ہے اللہ اس بندے نے ساری زندگی جڑی آ تیرے پیغمبر دی اطاعت گزاری ہے، تیرے پیغمبر دی تابع داری اور فرما برداری اندر گزاری ہے، کہ اللہ ہن تیرا مہمان بنیا ہے، تو ایسی اچھی میزبانی فرما. ساڈیاں دعاواں انہاں دے واسطے، اسی گستاخی نہیں کردے، بے ادبی نہیں کردے. بھائیو ساڈے قریب آ کے ذرا ساڈی دعوت تے غور کرو، کہ اہل حدیث دی دعوت کی ہے؟ اہل حدیث دی دعوت اپنی نہیں ہے، اہل حدیث دی دعوت رب دا قرآن ہے اور پیارے پیغمبر دا فرمان ہے. مصور خیچ وہ نقشہ جس میں یہ صفائی ہو، ادھر فرمان پیغمبر ہو، ادھر گردن جکائی ہو. صحیح بخاری کے اندر حضرت عبادہ بن صامت رضی اللہ تعالی عنہ بیان کر دینے، اور امام بخاری نے اس حدیث کو بیان کرنے تو پہلے باب بنے ہیں، فرمایا کہ نماز فرضاں دی ہوئے، اور نماز نفلاں دی ہوئے، نماز جہری ہوئے، نماز سری ہوئے، حتیٰ کہ نماز جڑی ہے وہ جنازہ کیوں نہ ہوئے، اور نماز جڑی ہے انسان اکیلا پڑھے یا امام کے پیچھے پڑھے، جنہ چر تک امام کے پیچھے سورۃ الفاتحہ نہیں پڑھے گا اتنا چر تک وہ نماز نماز کہلائے گی. وہ دی نماز نو اللہ نے قبول کرنا، یہ سورۃ الفاتحہ نو اللہ کریم نے ام الکتاب آکھیا، کتاب دی ماں آکھیا،
اینو ام القرآن آکھی ہے، قرآن دی ماں آکھی ہے، اور سورت القنل آکھی ہے، اور سورت الشافی آکھی ہے، سورت الوافیہ آکھی ہے، سورت الشفا آکھی ہے، اور مفسرین بیان کردے نے جڑی سورت الفاتحہ ہے یہ 10,000 بیماری دی شفا ہے، 10,000 بیماری دی شفا جے سورت الفاتحہ. او میں پوچھنا سورت فاتحہ دے نال ویر کدا ہے؟ سورت فاتحہ کیوں نہیں پڑھدے، پڑھن کیوں نہیں دیندے؟ اور کیوں کیا جاندا جڑا امام دے پیچھے سورت فاتحہ پڑھے گا او دے منہ دے اندر اگ پوے گی، او دے منہ اگر اگ پوے گی سورت فاتحہ نہ پڑھیا جے. اہل حدیث دا مسلک اے ہے، او ساڈی دعوت اے ہے، او دوستا اے بڑے قیمتی دین نے، اے 30 پارے رات دا قرآن جڑا ہے قاری صاحب دے پیچھے ہو کے کھڑا ہو کے تو سن رہے ہیں، قرآن دا پیغام تے سمجھ، قرآن دی دعوت تے غور کر. قرآن 30 پارے سنے ہیں، کتے آج ختم ہویا ہے، کتے کل ختم ہو رہے ہیں، قرآن کریم دی تکمیل ہو رہی ہے، لیکن سوچیا نہیں، غور نہیں کیتا کہ قرآن کو اسی کی حاصل کیتا، قرآن دا پیغام کی سی، قرآن دی دعوت کی سی. دوستو قرآن دی دعوت یہ ہے جو اللہ نے فرمایا ہے، جو پیغمبر نے اس آیت دی تفسیر کیتی ہے اتے غور و خوض کیتا جائے، اتے توجہ کیتی جائے. امام بخاری رحمت اللہ علیہ نے یہ باب بن کے فرمانے پیغمبر لے آندا کہ نماز جڑی ہے وہ پامے کوئی ہوگے جنہ چر تک امام دے پیچھے بھی سورہ فاتحہ نہیں پڑھو گے انہ چر تک تہاڈی نماز نماز نہیں کہلائے گی. اور صحیح مسلم دے اندر حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرمانے پیغمبر بیان کردے نے کہ جس نماز دے اندر سورہ فاتحہ نہیں ہے اگر امام دے پیچھے بھی پڑھ رہے ہو فہیا خداجن سلاسن غیر و تمام، وہ نماز ناقص ہے ناقص ہے ناقص ہے. تو اس واسطے کر کے بھائیو میں تو درخواست کراں گا امام جیڑا ہے وہ آرام دے نال ایستا ایستا ہر ایت تے ٹھہرے وقف کرے اور آرام نہ سکون نہ سورت الفاتحہ وہ پڑھے اور پچھلیاں نو موقع دےوے تاکہ وہ بھی سورت الفاتحہ پڑھ لین. نوجوانوں میری دعوت تے غور کریا جے، اور آج دی دعوت آج دا میرا پیغام اپنے دماغ تے نوٹ کر کے لے جایا جے کہ سورت الفاتحہ تو بغیر نماز نہیں ہے، تاکہ نماز جنازہ دے اندر بھی سورت الفاتحہ نہیں پڑھو گے تے نماز تہاڈی جنازہ جڑی ہے تو بیکار ہے، اسی دھوکھا کیتا ہے اس مرن والے واسطے. اور ویکھو ساڈی اہل حدیث دی دعوت ساڈے بارے تے کیا جاندہ ہے کہ اہل حدیث جڑے نے وہ مر گئے مردود، نہ فاتحہ نہ درود. حالانکہ ساڈا کیدا ہے کہ نماز دے اندر دعا دے اندر جنہ چر وہ سونے نبی دی ذات تے درود نہ پڑھیا جائے تے انہ چر نہ دعا قبول ہوندی ہے نہ نماز قبول ہوندی ہے، نہ دعا قبول ہوندی ہے نہ نماز قبول ہوندی ہے. ساری رات ہاتھ اٹھا کے دعا کرتا رہو اور گڑ گڑا کے بڑی آجزی نال انکساری نال لمبی دعا کر اور تیری اکھاں دا پانی خشک ہو جائے اور آخر تو اپنے چہرے تے ہاتھ پھیرنا ہے اور تیرا ذہن کہیں گا کہ میری دعا ہن قبول ہو چکی ہونی ہے. آسمان تو آواز آندی ہو دعا منگن والے آ، تیری دعا جڑی ہے اور زمین و آسمان کے درمیان معلق ہے، لٹکی ہوئی ہے. یا اللہ میں تے کسر چھڈی کوئی نہیں، میں تے رو رو کے تیرے کو سچے دل دے نال گناہاں دیاں معافیاں منگیاں نے، میری دعا قبول کیوں نہیں کردا؟ آسمان تو آواز آندی کمڑیا اس دعا دے اندر تو میرے مصطفیٰ دی ذات تے درود کیوں نہیں پڑھیا، درود کیوں نہیں پڑھیا؟ اس واسطے میں تیری دعا قبول نہیں کرتا. میرے بھائیو نماز جنازہ دے اندر بھی درود ابراہیمی پڑھیا کرو، جڑا درود نماز دے اندر تشہد تو بعد پڑھ دے ہو تے باقی جڑا وہ سلم تا ترہم تا وہ بناوٹی ہے، خدا حدیث وجود ہی کوئی نہیں ہے. اس واسطے اسی طرح سبحانک اللہم و بحمدک و جل ثناؤ کا یہ بھی کسی حدیث اندر نہیں ہے، خود ساختہ اپنے کولوں داخل کیتا گیا ہے اور یہ بدعت ہے، یہ بدعت ہے. اور نیت جڑی ہے النیت عمل القلب، نیت دل دا فعل ہے، وہ اللسان و بدعت، اور زبان دے نال نیت دے الفاظ ادا کرنے وہ بدعت نے. اور مفتی تقی عثمانی صاحب کراچی والے انہاں دی کتاب میرے کول موجود ہے، انہاں نے لکھیا ہے کہ زبان دے نال نیت دے الفاظ کرنے حدیث تو ثابت نہیں اور یہ بدعت ہے، یہ بدعت ہے. ہن اس تو کیا گل کی ہو سکتی ہے؟ شیخ الاسلام نے اور بہت صاحب علم شخصیت ہے انہوں نے یہ بات چھڑی ہے
کہ نیت جڑی ہے او زبان دا فعل نہیں، او دل دے ارادے دا نام ہے۔ جس ویلے انسان نماز جنازہ پڑھن واسطے گھروں نکلدا ہے نا، تو اس ویلے پتا ہے کہ میں جنازہ پڑھن جا رہے ہیں، گھروں ٹردے ہو تو تہانوں پتا ہے کہ اسی نماز عشاء پڑھن جا رہے ہیں، نماز مغرب پڑھن جا رہے ہیں، نماز اسی عصر پڑھن جا رہے ہیں، نماز فجر پڑھن جا رہے ہیں۔ یہ بھی پتا ہوندا ہے پہلو سنتا پڑھنیاں نے اور مڑ کے اسی فرض پڑھنے نے۔ میرے بھائیو یہ نیت دل دا فیل ہے، زبان دے نال دا کوئی تعلق نہیں ہے۔ اور پھر غور کرو ذرا، ساری نماز جڑی ہے وہ عربی دے اندر ہے، تے پنجابی دے اندر نیت کتھوں آ گئی؟ ساری نماز عربی دے اندر ہے تے نیت جڑی ہے وہ پنجابی اندر یا اردو اندر یہ کتھوں آ گئی؟ اہل حدیث کی دعوت تے غور کرو، اور یہ صدی اہل حدیث دی ہے۔ میرے بھائیو جڑا شخص توجہ کرے گا، ذرا غور کرے گا، ساڈی دعوت اوپر، ساڈی دعوت اپنی نہیں ہے، ساڈی دعوت اللہ دے قرآن دی ہے اور پیارے پیغمبر محمد مصطفیٰ دے فرمان دی ہے۔ میں انہاں باتاں نوں کافی سمجھنا ہاں کہ بہت ساری باتاں میں تہاڈے نال کر گیا ہاں، باوجود اس دے کہ صحت خراب ہون دے اللہ دے حضور دعا ہے اللہ مینو جو کچھ بیان کیتا ہے اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔